میرے طوطے، آسٹریلیا دے طوطے۔ تے میں امام بری سرکار دا باندر۔ تے میری زنانی ذلیل دی بچی مینوں آہندی، حالانکہ میں چنگا بھلا چودھری ہاں، 60 کلے دا مالک ہاں، تے کھچاں ماردی اے۔ تہانوں میں رجا دیساں، ٹینشن نہ لوو۔ دو اسی بھرا تے دو ہی طوطے رکھے ہوئے نیں۔ ٹھیک ہے نا؟ آہ ہے جگا تے آہ ہے کوکی۔ چل بھئی کوکی تے جگا، ساڈا پیار ہی بڑا ہے۔ آہ ہے کملا ٹل اے جگا تے کوکی سیانا، عقل مند۔ 60 کلہ زمین، نہ بھرا نوں پرناونا ہے تے نہ 30 کلہ اوندا ونڈے جاونا ہے۔ 60 دا 60 میرے کول ہی رہ جاونا ہے۔ کیونکہ کملا ٹل اے، اینوں ایتھے ہی رکھنا ہے، پنجرے چ بند کر کے اپنے دل وچ۔ چل کوکی۔ ہیں؟ چیں چیں، چیں چیں، چیں چیں۔ جگے تیرا منہ پٹی رکھ رہی، منہ پٹی رکھ، ہور تیرے کول کچھ نہیں ہونا۔ آ کرماں والیا، آ نوری میری شہزادی، میری جان، میری جند، باہر تاں آ۔ وے آندی پئی آں وے چودھری ککی صاحب، میں تیار ہو کے بیٹھی ہاں۔ مینوں توں ڈاکٹر تے کدوں لے کے جانا اے؟ اٹھی بلیے، ایندی گل سن لے چودھری ککی دی۔ او لے جانا تینوں ڈاکٹر ول وی، اک واری طوطیاں نوں تاں کھوا پوا لواں۔ اچھا جی، طوطیاں نوں توں کھوا پوا لویں۔ تینوں پتہ ہے میری طبیعت خراب ہے۔ جگے اگے رے ٹکر منگیا تاں میں ٹکر توں اونوں دھو کے جواب دتا۔ میں کہیا میتھوں نہیں پکدیاں، میں کوئی تہاڈی کمن والی کوئی نہیں۔ جان جی، مینوں ہو گیا نزلہ، تینوں ہو گیا زکام، کدھرے آپاں جڑواں تے نہیں آں؟ دُر، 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 دُر۔ اے توں بھین بھرا بنائی کھڑا، نکاح تروڑدا پیا، چبا تاں نہیں ہویا کھڑا؟ اوئے ہوئے، او میں کھچ ماری بیٹھا۔ او میں اتوں دکھ توں آیا نا، تے عقل ماری گئی ہے۔ باندر آ، توں طوطیاں نال طوطا ہی ہو گیا، تیرا ویسے ہی عقل چٹ ہویا پیا۔ او نہیں جان، ایسی کوئی گل نہیں۔ او عقل تاں مارا ہی گیا نا، بہرحال گل میں ایہہ کردا پیاں، اپنے کولے 60 کلہ زمین۔ ہاں جی۔ جگے نوں نہ تاں پرناونا ہے تے نہ اونوں 30 کلہ اودھر جاونا ہے۔ میری گل سن، 60 کلہ ہے نا، تے میں وی ایہو چاہنی جگے شادی نہ ہووے۔ اے جو کچھ ہووے، اپنی اولاد دا ہووے۔ جگے میں توں اک کولی وی ماں نہیں دے۔ آ جیہڑا بھریا پیا گھر، میرا پتر ہوسی، ماں دے پتر دے نمانے ساری کرساں۔ بالکل صحیح ہے۔ ایتھے آوے نا، تینوں جھڑکاں پاونیاں، جتی دی نوک تھلے رکھنا۔ اگر میں گل کیتی نا، تاں میرا بھرا ہے تے محسوس کر جاسی۔ توں بھرجائی ہے، او تیرا بندا ہے، توں کر وی لیسی۔ تے نالے ہک ہور گل سن۔ ہن نویں کیہڑی گل ہو گئی ہے؟ مینوں دسیں تاں مڑ مینوں پتہ لگسی۔ او گل ایہہ کہ میرے والی بہن جٹی نہیں؟ ہاں۔ اوہدی دھی بیٹھی نا عاشی۔ ہاں۔ او بڑیاں ولو ولو کردیاں ہوندیاں تے جگے نوں کدوں کچھ چ پا تے پکیا نہ کر لون۔ او نہ ہووے، او 30 کلہ زمین تے لگا جاوے۔ آوے تے چھنڈ چھنڈ کے رکھیں۔ بھلا اے ہوون دینی آں، مینوں وی جگ جاندا ہے، مینوں نوری آہندے نے۔ میں آئی جٹی تے میں لتاں بھن کے اوہدے ہتھ ٹپ دیساں۔ جٹی روپے نمبر تے میں گھر ہی نہیں وڑن دے۔ میں باہروں جندرا مار لیساں وڈے گیٹ نوں۔ او نہیں، نہیں، میری بہن اے، آوے تاں سہی، کوئی مسئلہ نہیں، لیکن آ جاوے نا تے مینوں اشارہ کریں، میں جگے نوں لے کے باہر نکل جاساں۔ توں آکھیں گھرے کوئی کونی تے میں وی کدوں جاندی پئی آں۔ ٹھیک ہو گیا، میں انہاں آکھساں، میں جاواں پارلر تے، ہاں۔ تے او گئے نے دوویں واہی جلے۔ یا نگے میری آمدی پئی، فوری تالے مار دیویں، مینوں آکھیں اشارہ لے تے میں نکل جاساں۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے نا؟ ٹھیک۔ ایداں تے رہنا، جدوں ہی آوے گھروں نکل جانا۔ جو میاں جی تیرا حکم، سر متھے تے۔ تے فیر اک گل ہور سن۔ جی۔ سندا تے نہیں پیا؟ کوئی نہیں، کوئی نہیں۔ جگا ستا وی ہووے نا، ہاں۔ تے آپاں ایندے انگوٹھے لوا لئیے۔ 30 کلہ اوہدے ناں کرا لئیے۔ آہا، ویری گڈ۔ اے بڑا اچھا مشورہ ہے۔ میری گل سن، ہاں۔ جیہڑے کاغذ بنوا کے لے آ۔ ٹھیک ہے۔ انگوٹھا میرا کم ہے لاونا۔ چلو، میں صبح کاغذ بنوا لیساں تے چپ کر کے ستے بندے انگوٹھے لوانا تیرے کم ہے۔ ٹھیک ہے۔ ایں کر، میریاں پیڑیاں پیڑ ہوندیاں نے، تیل دی مالش تے کر۔ میتھوں نہیں ہوندی، کسے نوں سد لا، تیل اندروں میں چا دینی، توں مالش کرا لا۔ کسے نوں سد لواں؟ سوانی توں ایں تے کسے نوں سد لواں؟ وے بھیڑیا، اینے نوکر چاکر وی ہوندے نے، کسے نوں 200 روپیہ چا دے یا 500 روپیہ دے، مالش کرا لا۔ توں نہیں کرنی؟ آہو، میں چا کرنی آ، توں کیا بحث کر کھلونا؟ ذلیل دی بچی آ، سائیں خدمت کیتی کر سائیں دی۔ تہانوں وی منڈی تے ویچنا پوسی۔ ہک نوں، ہک جگہ ہی ٹک میں ہوں۔ من جاندی پر اوکھا مندی ہے، ذلیل دی بچی۔ اپنے اگے اگے آیا ہے تے پتہ نہیں وڑ کدے گیا۔ آ کھڈیاں، کھڈیاں، کھڈیاں۔ ہاں؟ ابا، کوئی نہیں ہیگا وچ وی۔ ہاں، وچ، وچ، چنگی طرح۔ وچ، وچ، ہاں، وچ وڑیا پیا۔ او کسے خرگوش دا بچہ۔ ہاں؟ ابا۔ ابا، روڑا ہی لبھیا، بھاویں روڑا بن گیا ہووے۔ او نہیں یار، روڑا بن گیا ہووے۔ ہن میری گل سن۔ ہاں۔ اینوں 8-10 دن ہو گئے۔ ہاں۔ یا ککڑ آنڈا لاون وڑدی اے بھوں والے کھڈے چ، بھجدا جاندا تے آنڈا چا لیندا۔ اونج چوہدری اے تے بڑے لین لاٹ ہن۔ 60 کلہ بھوئیں تے ویکھ لے، آنڈا موچیاں دے گھروں چیندا، ایسا خنزیر تے چبل اے۔ اوئے ہاں نی، اوئے مار تھاں تے گئے۔ اوئے گلاں کرو، فائرنگ نہ کرو، ایڈی گندی بو چھڈی بیٹھن، پتہ نہیں انہاں دوواں چوں کیہڑا خنزیر ہے۔ اے ابا۔ ہاں؟ میں تاں نا اگاں بھج گیا، آپاں اوندے مگرے چلیے۔ او میری گل سن۔ ہاں۔ اے جیہڑا چوہدری ککی ہے، اس غریب دی شادی نہیں کرائیندا۔ ہاں۔ تے اپنے او پنڈ اچ چھوہر نوں، آ پہلی گلی والی نوں طلاق ہوئی ہے، میں نا جگے دے نال اوہدا نکاح چا کریے تے غریب دی آ دی روٹی پکن لگ جاسی۔ میں روز سننا، اوہدی بھرجائی ایہدی ایڈی بےعزتی کردی ہے، ککی ایڈی بےعزتی کردا ہے، کہی دا کم اس توں کرائیندا، پٹھے اس توں وڈھائیندا ہے۔ تے مینوں تاں لبھ جاندا نا، آنڈیاں نوں دفع کرو، ایہدا میں شادی دا ضرور سوچاں۔ ابا، توں صحیح پیا آہنا ایں۔ او وچارے تے ظلم ہوندا، چلو اوندا فائدہ ہو جاسی۔ ہائے، او جگیا، تیرا پرناٹ کڈھوں یا کونی بڑا۔ اوئے بھاویں اس توں زیادہ بو دے لو۔ اوئے بھاویں مینوں لیٹرین دے بوہے چ بہاؤ چا، مینوں کوئی اعتراض نہیں۔ اوئے میرا پرناٹ جلدی جلدی کڈھو۔ او میری گل سنیں نا پتر، بھلے دا بھلا ہے۔ اج کسے نوں تساں خیر دیسو، اللہ تہاڈے تے رحمت کرسو۔ کسے نوں تساں بھلا کرسو، کسے دی دھی بہن کواری بیٹھی، اوہدی شادی کریسو، تہاڈے اللہ دی رحمت ہے۔ جے تہاڈے کول چار آنے نے تے تساں دے دیو، تساں دینا تاں اللہ دے راہ تے ہی ہے نا۔ ہاں جی ابا جی۔ تے میں وی ایہو سوچیا جگے دا، بھئی میرا بھاویں چار آنے لگ ہی جاون نا، تے ایہدی میں شادی کراں، غریب بندہ ہے، تے بھوئیں تے دا بھرا نوں دینی کوئی نہیں۔ جویں ایتھے نوکری کردا ہے، کسے زمیندار دی نوکری کرے، تے ایہدے کول تاں پیسے ہی پیسے ہو جاسن۔ مینوں لگدا او کدے گیا، آپاں ہن پتر گھرے چلیے۔ چل ابا۔ ہیں؟ چل۔ او گھرے نہ جا، میں ٹوکرے پیاں۔ دور، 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 دور۔ ایدھر، ایدھر۔ جویں سگو بڑی پئی ہوندی، اتھاں اٹھی۔ میری شادی ہو ہے۔ میری گل سن، شادی تیری اساں کرنے آں، لیکن توں آدے بھرا توں زمین دا حصہ لے لیسیں؟ ہاں، میرا بھرا آکھیا، جدوں تیری شادی کیتی، ادوں تینوں زمین دیساں، تے نالے جیہڑا نہیں او دسے بمب لے آویں۔ اوئے او بڑے بمب ہور کوئی نہ لبھا، ایہو میں ٹھا کر تے چلا دیساں۔ ایہو چلا دیساں۔ دڑم ہوسی۔ پالنا کسے بکرے دے بچے آ۔ او چیک کیتا ہے، بے کدے دشمن آ جاندا، اینوں چلانا پے جاندا، تے ایہدے وچ زور ہے کہ کوئی نہیں۔ نہیں، نہیں، بڑا زور ہے، یقین جان، توں تاں بارڈر والی سائیڈ تے کھڑا ہوویں، با ٹنڈ مار تے میں آہنا انڈیا والے فوجی شوجی لبھنے ہی نہیں۔ اچھا، توں ہن ایں کر، زمین دا حق توں منگ، تے رشتے دی گل میں جا تے کرنا۔ تے مینوں اگوں کھلے مار دین دوویں جنے، میں کیویں دلیر ہوواں؟ اے توں جا، آکھ اے ککی، توں چودھری چودھری کوئی نہیں ہے۔ حق بھراواں دا کھاون والا ہے، جویں دھیاں دھنی دا حق لوک کھاندے نے، میری زمین وکھری کر۔ ککی۔ او دور، دور۔ میں بن دیساں تیری حکی، میری شادی کرا۔ اوئے، اُدے کرنا ای، آ کر تے میری ٹنڈ پھیوں ہے۔ ایہو تو تیری شادی تے پٹاکے وجنے، چواڑا۔ او، ایدے یاد کرنا۔ ہاں، ککی دے۔ میری شادی کرا، نہیں تو میں جبر دے ٹبر کھا جاساں، تیری کار وی نہ ماراں۔ آ، تے جبر جے ٹبر کھا جاساں۔ او تیری جیہڑی بھرجائی او ساہیوال دی ویہڑی، او تینوں گھرکی دیندی تے نال ہی اچھوا ماردی ہے تے توں نہیں کوئی مار سکدا۔ نہیں، او مڑ جھاڑو چا لیندی ہے، جیندے نال بوکھر تھلے صفائی دینے، او میرے ٹھوکا سو پٹ پڑی وچ۔ ہائے۔ ہن پیڑ ہوئی ہے نا؟ ہاں۔ ایویں اونوں ماریں۔ ٹھیک ہے۔ ککے نوں ایویں ماریں۔ میں آہنا ہن چھڈ دے گلاں۔ آ تیرے رنگی مچھ اس علاقے چ کسے دی کائی نہیں۔ ٹھیک ہے، تیرا جیہا وجود اس علاقے چ کسے دا کوئی نہیں۔ آ توں تے بدمعاش بندہ ہے، ہاں، غیرت مند بندہ ہے۔ آ بھرا ککی تیار ہو جا۔ او تیرا بھرا جگا آندا پیا ای۔ ہن ایندی برات چڑھے ہی چڑھے، انگے بندے نچن ہی نچن۔ اے اگا نچ پڑے، کلیئر کر۔ شاباش۔ چل۔ آپاں دا کم ہے صرف تیلی سٹنی۔ آپے بکسی تے بکڑسی تے اڈسی تے اتھے ہوسی ٹی ٹک دا ٹی ٹک دا ٹی ٹک ٹک تے ٹک ٹک تے۔ آ دو گر تے لا لا پیو دادے والے، ہکے گر تے ڈگ پیا۔ لمی نہیں پئی، تینوں میں کہیا سی جھٹ سوں جاندی۔ سو سو کے میری کمر درد ہون لگ پئی اے۔ توں گل دس، گھر دے کم سارے نبیڑتے نیں؟ مینوں تیری فکر ہو رہی، پیار کرنی نا تینوں۔ اج تینوں کجھ میری گھنی فکر نہیں ہو رہی؟ اچھا گل سن، کم میں سارے گھر دے مکمل کر لئے تے مینوں شرم آ رہی اے اک گل کرن لگے تیرے نال مینوں۔ بہہ جا، بہہ جا، جیہڑی توں گل کرنی اے نا چلاکو ماسی، مینوں سارا ہی پتہ ہیگا۔ بس ایہی کہنا ہیگا نا، چل باجی چلیے شاپنگ کرن، تے ہالے میرے کول پیسے کوئی نہیں ہیگے۔ نہیں باجی، ایہہ گل نہیں اے، اوہ گل کچھ ہور اے۔ نی ہور کیہڑی گل اے؟ کسے دی چوری کر آئی ایں، کسے دیاں دکان توں ٹافیاں چک کے نس گئی ایں، یا کسے دا مرونڈا چوری چک کے کھا لیا ای؟ نہیں باجی، اوہ گل نہیں، مینوں شرم آ رہی اے۔ دے، تینوں شرماں آندیاں پئیاں۔ نی گل کھول کے کیوں نہیں دسدی پئی؟ ہیں نی، نی تے چکاں ڈنڈا، ہنے توں سارا بکنا ہیگا۔ باجی، میری شادی کر دے، میں شادی کرنی اے۔ ہائے، شادی کرنی اے؟ نی کھچ زمانے دی اے، میں وڈی بھین بیٹھی ہوئی آں، میں ہالے تک شادی دا ناں نہیں لیا۔ پوری دنیا ایہہ سمجھدی ہیگی اے کہ توں میری دھی ہیگی اے، میں ہالے کہ تیری بھین ہیگی آں۔ میں تے کدی محسوس نہیں کرایا لوکاں نوں کہ میری شادی کرا دیو۔ دُر فٹے منہ تیرے تے، توں مینوں کہندی پئی میری شادی کرا دے۔ بس کر، وکھا دتا نا آودا سوتیلا پن۔ سوتیلے سوتیلے ہی ہوندے نیں۔ توں تاں آودی مرضی توں نہیں آودا ویاہ کردی پئی ایں، تے میری شادی کیوں نہیں کر رہی ایں؟ مینوں ایہہ گلاں نہ سنا، میں ایہہ گلاں نہیں جاندی۔ میرا ویاہ کر، مینوں آپدی شادی کرنی اے۔ توں مینوں اس واسطے پالیا کہ توں تاں آودیاں مرضیاں توں آودا ویاہ نہیں کر۔ اوئے، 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 دروئی خدا دی۔ نی میں ایہہ دن ویکھن توں پہلے مر کیوں نہیں گئی؟ نی میں تینوں انج پالیا جیویں ماواں پالدیاں نیں۔ گوہ موتر تیرا میں مدھیا، تیرا نوان دھوان سب کچھ میں کیتا۔ جے میں تینوں چھڈ دیندی، توں کسے روڑی دے اُتے رل کے مر جانا سی۔ تینوں کہ کتیاں دھروہی پھرنا سی۔ توں ایہہ دن نہیں سی ویکھنا ایڈی جنی جوان ہو کے۔ اج توں مینوں ایہہ دس دتا ہیگا کہ سوتیلی سوتیلی ہوندی ہیگی اے۔ میرا تاں دل کردا ہیگا میں تیرا منہ ہی منہ کُٹ دیاں چنڈاں نال۔ کمینیے جیے، شادی کرنی ہیگی اے تے شادی میں تیری ویکھ چاکھ کے کراں گی۔ میں تینوں پالیا پوسیا تے تیرا ویاہ کرنا سی کیتا ہیگا کہ میں تینوں اپنے گوڈے نال لا کے بہانا ہیگا؟ کسے دان خانے چ ہی کراں گی کہ ایویں تینوں راہ جاندے نوں پھڑا دیاں۔ بھین جٹی، میں انہاں گلاں نوں نہیں جاندی، ٹھیک اے نا؟ توں مینوں پالیا پوسیا، ٹھیک اے، کوئی احسان نہیں کیتا ای۔ میری شادی کر دے، بھاویں امرود ویچن والے نال کر دے۔ بھین۔ ہاں۔ کیویں پریشان ہوئی بیٹھی؟ ایہہ آ ویکھ۔ مینوں چوری بنا دے، چوری۔ ایڈی چوری بنا کے دیاں؟ پہلے مینوں توں ایہہ دس کہ چک کے کیہدے اگوں لیاندی اے؟ اوئے ہاں اوئے، او ذلیل دے بچیا، اوئے ایہہ میں کھوتے دے اگے پایا ونڈا، ایہہ توں اوہدے اگے چا تے لے کے آ گئی، مینوں چوری بنا تے کھواؤں میں؟ نہیں جی، ایہہ میں آکھیا بھئی اج کل ایویں دی چوری نال جیہڑا نا صحت بندی، صحت۔ اوئے کر میرا مٹھو۔ کھلو تاں جا۔ اوئے کر، توں مینوں چوری حرام کرو کھوتے والی۔ عقل نہیں تینوں آنی ساری زندگی۔ وے کھوتے دے اگوں چک کے لے آیا، تینوں چوری کھان دا بہتا شوق ہیگا تے اوتھے روٹیاں پئیاں ہوئیاں نیں، بریک بریک انہاں نوں بھور، فرائی پین چ پا، وچ سٹ گڑ، وچ سٹ دیسی گھیو، خشک میوے تے چوری بنا کے ٹھوس لے۔ نہیں جی، مینوں کسے نے آکھیا بھئی ایویں دی جیہڑی چوری ہوندی اے نا، وچ پانی رلیا ہووے تے کسے کھوتے دے اگے پئی ہووے، اوہ چا کے لجا کے تے جا کے چوری بنا کھاویں، تیری صحت بنسی۔ تے تیری صحت کی بننی اے؟ تساں تاں دوواں رل کے بھین بھراواں نے میری صحت خراب کرتی اے۔ ایویں گل اے بھین، ایویں گل اے۔ توں تاں بہت کمزور ایں۔ اوئے او ساڈا خیال کر، کمزور اسی دوویں ہیں۔ او توں تاں چنگے ہاتھی طرح پھٹی ہوئی ایں، پھٹی ہوئی۔ لکھ دی لعنت اے تیری زندگی تے۔ چھوٹا ہو کے وڈی بھین نوں کہنا پیا چنگے ہاتھی طرح پھٹی پئی ایں، پھٹی پئی ایں۔ وے تہانوں شرم حیا دوواں بھین بھراواں نوں نہیں ہیگی۔ جے اوہ ہیگی اے تے صبح اوہنے اٹھ کے مینوں کہہ دتا ہیگا کہ توں ستیلی ہیگی ایں۔ جے توں آیا تے توں مینوں ہاتھی نال ملا چھڈیا ہیگا۔ او میں تاں آکھدا پیاں، ایہہ محبت والے لفظ ہوندے نیں۔ توں ہن انج کر۔ تھوڑی جیہی چوری بنا کے دے چا۔ میں انج نہیں کردی، کمینیا، چوری دی گل کرنا ایں۔ اک تاں توں اوہ جیہڑا ہیگا نا لمے نک والا ککی، توں اوہدے طوطے چک کے لے آیا۔ دوئی جیہڑی تیری آ بھین اے، ایہہ کہندی پئی اے میرے واسطے رشتہ لبھ کے لیا، تے جا رشتہ لبھ کے لیا تے اپنی بھین نوں پرنا۔ بھین، ایندی شادی میں کرساں بعد وچ، پہلے شادی کرساں تیری، مڑ شادی کرساں اوندی، اس توں بعد میں شادی آدی کرساں۔ نہ میرا پتر، نہ کر شادی اپنی تے نہ کر شادی میری۔ شادی کر پہلوں ایہدی، کیونکہ ایہہ بہت کاہلی۔ کاہلی تاں ایہہ بھین سریاں دی ہے، لیکن مڑ وی پہلے شادی تیری کرساں میں۔ میں تے کہنی پراں ایہدی کر دے، پر قسمت پوڑی چ دے دے اینوں۔ توں جاویں نا، توں جا، میں کوئی سوچنا تہاڈے دوواں دے بارے۔ چلو چنگا، تے آ جیہڑے توں اپنے پیو لیا کے رکھے نیں نا اوہ ککی دے، ہاں۔ ایہہ جا کے پنجرا واپس کر دے، نہیں تے تینوں پتہ بڑا کتا جیہا بندہ اے۔ توں جا، اک وار توں جا، جا، جا۔ غبارہ، توں میرے اگوں چا کے گیا ایں کھوتے والی پھک، میں چا کے چوری بنا کے کھانی ہے۔ میں وی ویکھاں بھئی جان کیویں بندی۔ ککی، اے ککی، اٹھی جا، گرم پانی پی لے، تیرا گلا صحیح ہو جاسی۔ اے ککی، اے لے پانی پی لے۔ ایتھے وی گرم پانی تے۔ اوئے، توں کیویں پھڑی ودی ایں؟ میرے کیہڑا ہتھ سٹیل دا، میں وی پھد کے لے آئی آں، پی لے پراں۔ اوئے، غرارے کر۔ کنڈی توں ٹھنڈا ای۔ کنڈی توں ٹھنڈا ای، کنڈی توں میں وی پھدیا۔ اچھا۔ ایتھے پانی پئے وچدے نیں۔ ہتھ میرا مساج تے گرم کر کے پانی، مینوں کالی کھانسی ہوئی ہوئی ہے۔ میں بیمار ہاں، بیماری پایا۔ آ دوائی لبھنی آ، جبڑا۔ ہور دوائی آکھاں تاں بھرجائی، میری آواز نہ تھلے تیری آواز ہونی چاہیدی۔ نہیں تاں میتھوں برا بندہ کوئی نہیں ہونا۔ اچھا۔ ہویا کی ہے؟ او کی نہیں ہویا میرے نال اج تک؟ میرے نال تسی دھوکھے کردے رہے نیں۔ او میرے کول گوہے ہنجواندے رہے نیں۔ او میرے کول گھرے جھاڑو دواندے رہے نیں۔ او بھرجائی، توں میرے کول برتن دھواندی رہی ایں۔ او میرے بھرا دے بگڑے کپڑے استری کراندی رہی ایں، ترے استری کرواندی رہی ایں میرے کول۔ آ کم کرنے توں ہی نیں، میں نہیں کرنے، میں کوئی تہاڈی نوکرانی نہیں، آٹا وی توں ہی گنھنا۔ نہ! بس، آج توں بعد جگا گھر وچ کم نہیں کرے گا۔ توں میرے پیو دی جگہ تے ضرور ایں، لیکن ہن میں کم نہیں کراں گا۔ جے تساں مینوں کم کرن دی کوشش کیتی تے میرا ہتھ تہاڈے ول ودھ جائے گا، بھائیا۔ او توں سلطان راہی دی فلم ویکھ کے آیا کہ شراب پی کے آیا، ذلیل دے بچیا؟ ہاں ککی، اپنی زبان بند کر لے۔ تے توں وی بند کر لے حقی۔ میں تینوں دساں، نہ میں شراب ویکھی ہے، تے فلم میں ضرور ویکھی ہے۔ سلطان راہی دی نہیں، کوڈے شاہ دی۔ میں اوندے تے عمل کر لیا ہے۔ میں ہن جو کہواں گا، اوہی ہووے گا۔ جے توں اپنی زندگی چاہنا ایں، میرے کول عزت کروانا چاہنا ایں، تے میری شادی کر دے۔ تیری میں شادی کراں نا۔ میری شادی کراؤں ایں، تے ہک میری شرط ہے۔ کی؟ آدھے رنگی لمی جھانبڑ والی چھرنی لیاؤنی، جیہڑی اتے جا تے ست رنگ چھڈدی۔ میں کہنا ست کی، 70 رنگ چھڈسی۔ آیا؟ توں ٹینشن نہ لے۔ لتر پھڑا نوری مینوں۔ لو جی۔ آ بھراوا، ہن لتراں دا وقت لنگھ گیا ہے۔ میریاں اکھاں کھل گئیاں، میرا دماغ کھل گیا ہے۔ جے عزت چاہنا ایں، مینوں 60 کلیاں وچوں مینوں 30 کلے زمین دے دے۔ ایس کوٹھی دے وچوں دیوار چھک لے۔ میری ہن کسے بندے نال شادی کراونی، میں علیحدہ رہواں گا، توں علیحدہ رہویں گا۔ میرا دل چاہوے تے تینوں بوہے تے آن دیاں گا، نہ چاہوے گا تے بھراوا میں تینوں نہیں آن دینا۔ او توں میرا بھرا نہیں بنیا، دشمن بنیا۔ توں بھرجائی نہیں ایں، توں اک ڈائن ایں، ڈائن۔ اچھا، ایہہ کون ہے بندہ جیہڑا تیرے شادی کراؤ گے؟ او جیہڑا مینوں شادی کراؤ ہے، او ہی تے میرا یار ہے، اوہنے میرا احساس آیا۔ او بندہ ننا گنجا۔ ننا؟ ہاں۔ اوئے، او تاں اسی جوانی چ لڑ پیا سی آپس وچ۔ اودوں دی کردا مخالفت۔ اوہنے تیری شادی کی کراونی؟ اوہدی آدھی سوانی نس گئی ہے۔ اوئے، اوہدی نس گئی ہے تے میں کی کراں؟ تے بھراوا، میری شادی تاں ہونی چاہیدی ہے۔ او میں تیتھوں کوئی 90 سال چھوٹا کوئی نہیں ہاں، کوئی 8-9 سال صرف چھوٹا ہاں۔ میری شادی اودوں کراونی ہے جدوں کہ میں قبراں چ چلا گیا۔ چلو، تیری شادی کرانے آں۔ پورا میری نوری گل سن۔ ہاں جی۔ آپاں اینوں اندر نہ ڈھک دئیے۔ ہاں ہاں، اندر ڈھک۔ ایہہ مڑ گنجے لے جاندا ای۔ او تاں ہے وچوں پتیلے دا سر آ۔ اوہنوں تاں جمع لو کم کوئی نہیں، ہک پتر ایڈا سر گٹکڑو دا۔ میں اندر جاندا ہی نہیں ہاں۔ میں اندر جاندا ہی نہیں۔ میں اندر نہیں جاندا۔ میں کی ہویا جی؟ کی ہویا جی؟ کی ہویا جی؟ اینوں پراں اندر ڈھکو، پاگل اے جی۔ اوئے میں نہیں پاگل آں، میرا ویاہ کر۔ ڈھکو، اندر ڈھکو۔ اوئے اوئے خون آ، خون۔ پراں۔ او دُر خون، خون۔ میری گل سن۔ کدے منہ لا لیا۔ اوئے، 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 ذلیل دے بچے، آ گیا، میں تے آ گیا کر، میں بڈھا بندہ، مینوں ڈھک تے او سٹیا مڑ۔ میں چپ کرنا کہ سد کے لیاندا کہ تہاڈے بھرا دے گل پیا کھڑا۔ نہیں کر، جا رکشہ لے آ، اسی اینوں بے ہوش کرنے آں، اینوں حاجی شیر بنھ آئیے۔ اینوں حاجی شیر بنھ آنے آں۔ جا تے رکشہ لے آ۔ ہے آنے۔ ہن سدھا وگ جا چبا ہے تے ساڈا سر مار کے کھور ہے۔ وے میری گل سن، اینوں بنھ نا، ایندے انگوٹھے نا وا، اے زمین آدھا نہ کر۔ مڑ اینوں بھاویں جتھے مرضی پھاہے چلاویں۔ بس میں کاغذ بنوا لینا، ہاں۔ انگوٹھے لوا کے حاجی شیر والی۔ چل ٹھیک ہے، میری گل سن، میں وی گوانڈھیاں نال بیٹھی جلوں۔ جتی کدے؟ اوئے اتھے بہہ جا، کنڈا لا کے بہہ۔ اوئے اوئے، جتی کدے ای؟ اوئے یار، پئی اے۔ ہاں۔ وے ایڈا وی بیماری آ۔ نکل وچوں۔ اک ککی میرے سر تے چڑھے عذاب ہے، اک او عذاب ہے۔ اے ابا، ہن اتھے آپاں کیویں بیٹھے آں؟ اتھے تیری ماں دے کھرے سنگھدے پئے آں۔ آ لعنت ای بٹیری آ۔ او چبلا، جیہڑی آپاں تیلی سٹی اے، میں اوہدی وجہ توں ویہندا پیاں اودے کوٹھی دے، پئی اجے تائیں دھواں شواں نہیں بنیا۔ نہ جگا نکلیا، نہ کوئی رولا بنیا، نہ کوئی آواز آندی پئی اے۔ آپاں کنا جگے نوں لالچ دتا، تیری شادی کراویے۔ او میری آد ای نس گئی، میں اوہدی شادی کتھوں کرانی چبل دی؟ اے ابا، ہاں؟ توں پیا آہنا دھواں نہیں نکلا، اوہنے کیہڑا جا کے بمب پاڑنا اے؟ او بمب نہیں پاڑنا، اس جا تے نا، جا تے جدوں ککی نال لڑنا اے تے باہر کوئی نہ کوئی خوناں چ لبڑیا آندا پیا ہوسی۔ آ رومالی والا کون اے؟ ہیں؟ اس توں پچھیے تے سہی، کالا کالا ٹریا جاندا، جیویں کھرے سنگھدا جاندا۔ آ جا، آ جا۔ چل ابا۔ اوئے، اک منٹ۔ اوہو، اورا۔ ہاں ننیا، خیر اے؟ اورا۔ باؤ، توں کدے بھنا جانا کاہلا کاہلا؟ کی رولا اے؟ میں رکشہ لون جاؤں گا۔ رکشہ لون جاؤں ایں؟ ہاں۔ رکشے نوں کی کروں ایں؟ اسی او جیہڑا پاگل نہیں ساڈا؟ کیہڑا؟ اوہنوں حاجی شیر بنھن جاؤں گا۔ کیہڑا پاگل؟ جگے نوں۔ تو جگا کدے؟ او اتھے ڈھکی بیٹھا گھر چ، کمرے دے وچ۔ ابا، توں تاں آہنا پیا دو۔ اک منٹ۔ آ چپ کر تے کھلو، ساری CD لا لویے تے مڑ بھونکیں۔ اوہنے پتہ ای کی کیتا ای؟ ہاں۔ او گھرے جا کے بھرا دے گل پے گیا۔ آہندا، میرا ویاہ کرو جی۔ بھرا دے کملا گل توں پیا۔ تیرا ویاہ کتھوں کریے؟ اچھا، اچھا۔ تے توں رکشہ لون جاؤں ایں؟ ہاں۔ تے او ڈکیا پیا اے۔ ہاں۔ ایں کر نا، میرے گھرے 0 میٹر رکشہ کھڑا۔ ہاں۔ آ جا، تینوں ہنے دینا، توں چلا لینا ایں؟ چلانا مینوں کوئی نہیں آندا۔ آ، توں چلا لیسیں؟ ہاں ابا، میں لے ہاں، اے لے جاندا، آ جا۔ چلو۔ آ جا، رکشہ تینوں چلو۔ دے، آ جا۔ آ ویکھ، آ ٹھیک اے رکشہ، پتر؟ ہاں، ٹھیک اے۔ اچھا، توں ایں کر نا۔ پسینو پسینی ہویا، مینوں لگدا توں تھکیا ای بنا۔ پہلے آ جا، سیون اپ دی بوتل پئی اے فریج چ، ہک پئی اے پیپسی دی، ہاں۔ نال پیا پیزا، پیزا رکھیا یا نا؟ ہاں جی، ابا۔ ہاں، او کھا لے، اس توں پچھے رکشہ لا تے تیرے نال وگ جا۔ آ جا۔ ہاں، رکشہ وی صحیح اے، تے جگے نوں چنگی طرح بنھ نہیں سارے۔ او بنھ نہیں، اوہدیاں لتاں چ رسے گھتیا۔ ہاں۔ توں آ میرا پت۔ آ فریج نال پئی آ لا۔ چلو۔ چل، شابا میرا پت، شابا۔ شابا میرا پت، شابا۔ او مینوں کنے ڈک دتا جے، بوہا کھولو۔ او بوہا کھولو، مینوں کنے ڈک دتا جے۔ او گل سن میری، اتھائیں اندر کونک جیویں کتا کونکدا اے، ٹھیک اے نا؟ ہیں؟ تے اساں ہن جانے آں، جگے نوں آزاد کرینے آں۔ تے اتھے اپنا کی بندا؟ ڈکچکدا ٹی، ڈکچکدا ٹی۔ کونکدا کے، آ جا، آ جا۔ اج تیرا سیاپا میں کڈھ ای دینا۔ اوئے ایویں نہ جا، ایویں نہ جا۔ ہور کیویں جاواں؟ چل جیویں جانا ای اوویں جا۔ میرا ککی دا پتر اے نا جگا، اوندے نال میرا منہ کالا کرنا اے اج۔ آ میری گل سن، ایویں آدیاں دھیاں بھیناں کیوں کسے دے گھر جا چھڈنیاں نیں؟ ہور کیدے گھر پائی؟ میری گل سن، ایہو جیہے فیصلے ٹھڈے دماغ نال ہوندے نیں۔ جیہڑا وی فیصلہ ہونا اے نا، ککی دے جا کے گھر ای ہونا اے۔ ہور۔ اوہو۔ بسم اللہ، میں تہاڈے ول ای جا رہیا ساں۔ سکھ نال خیر، بسم اللہ۔ تسی نا کدھر جا رہے سی؟ او میں تہاڈے ول جا رہیا ساں تے راہ تے میں ڈکیا اے تے چلو آپاں چل کے نکاح کر لئیے گھر۔ ہاں، چل۔ آ جاؤ، بسم اللہ۔ چل، کی گل ای؟ ٹرو۔ ٹر وی پے۔ آ جاندے پئے آ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔